جی حاضرین و ناظرین، کوئی نیٹ دی خرابی دی وجہ توں رابطہ کٹیا گیا ای۔ دوبارہ حاضر خدمت اے تہاڈا اپنا ثمر بھروانہ تے میرے نال محمد رمضان باسط ہوری تے نال عوامی سنگر، فوک سنگر ناصر علی پریمی صاحب، محمد خان چانن صاحب۔ جی محمد خان چانن صاحب، ناصر علی پریمی سن کے تساں کی محسوس کیتا، کیویں لگا جی؟ بڑی خوشبو آئی جی ایہناں دے چ استاداں والی جی۔ واہ واہ۔ واہ واہ۔ بڑے اچھے شاگرد جی، ٹیڈی صاحب دے بڑے پیارے شاگرد ہن جی۔ میں محمد رمضان باسط ہوراں دے بارے تہاڈے کی خیالات ہن؟ کیا ہی بات ہن جی، ملک دے بڑے اچھے نامور ہن جی، اناؤنسر ہن جی۔ جی۔ کیا ہی بات ہے ایہناں دی جی۔ تے محمد رمضان جگنو صاحب تے تیرا اگر مقابلہ کیتا جاوے تاں کڑیپ وچ کیہڑا فرسٹ ہوسو؟ میرے شک تے اوہ ہی ہوسی جی۔ کپ اسے دا ہی بننا جی۔ کپ کیندا بندا؟ جگنو صاحب دا جی، جگنو صاحب دا۔ جگنو دا۔ تہاڈے نال میں استاد جی بڑا پریشان رہندا ہاں۔ اچھا۔ بھئی ایتھے پورا جہان ہے، میں آں کوڑا۔ جدوں کا میں جگنو صاحب نوں ڈٹھا، مینوں کجھ حوصلہ ہو جاندا ہے۔ بہت خوب۔ اللہ پاک تہانوں اپنی حفظ و امان وچ رکھے تے اللہ تعالیٰ تہانوں ترقیاں دیوے جی۔ تسی خوش قسمت لوگ ہو، تہاڈی وجہ توں لوگ محظوظ ہوندے نے۔ جی محمد رمضان باسط صاحب، ہاں، اپنا کلام سنا۔ عرفان بلوچ۔ چل رہا ہے۔ جی عرفان خان بلوچ صاحب، میں تہاڈی فرمائش لکھ لئی ہے، مینوں جس ویلے یاد آندی ہے میں ضرور نوکری دینا بھائی، نہیں تے کل رات نوں انشاءاللہ۔ مہربانی جی۔ ساڈے نال چل رہے نے نال نال جناب عرفان خان بلوچ صاحب، بلوچ صاحب زندہ باد۔ میں استاد جی اک نظم دے دو شعر پھر سنا۔ واہ واہ، چار شعر سناؤ۔ ٹھیک ہے جی۔ جناب ناصر پریمی صاحب۔ بسم اللہ۔ تسی فریش ہو جی؟ پریمی صاحب واسطے یار اک واری تھوڑی جہی تاڑیاں ہونیاں چاہیدیاں تاکہ پریمی صاحب نوں حوصلہ جاوے۔ پریمی صاحب بڑے اچھے سنگر ہن جی، عوامی سنگر ہن جی، ایہہ جھنگ دا مان ہن جی، جنہاں نے سانوں ٹائم دتا۔ دوستو، کافی دوستاں دی فرمائش آندی رہندی ہے، اناؤنسمنٹ دے وچ میں جس ٹائم بیٹھا ہونا تے میں تھوڑی پیون دا عادی کوئی نہیں، میں جد وی پینا ٹکا کے پینا۔ واہ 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 واہ، کیا بات۔ صدام خان چچکانہ صاحب، توجہ کرسو جی۔ میں تھوڑی پیون دا عادی کوئی نہیں، میں جد وی پینا ٹکا کے پینا۔ ٹکا کے پینا، خدا گواہ ہے، تے نالے نظراں ملا کے۔ واہ واہ واہ۔ مہر علی عباس بھروانہ صاحب تشریف رکھو جی۔ میں تھوڑی پیون دا عادی کوئی نہیں، میں جد وی پینا ٹکا کے پینا، ٹکا کے پینا، خدا گواہ ہے، تے نالے نظراں ملا کے پینا۔ اور میں شوق رکھنا رنگینیاں دے، میں اپنی محفل سجا کے پینا۔ اکلیاں پیون دی چس نہیں آندی، میں رند سارے بلا کے پینا۔ اکلیاں پیون دی چس نہیں آندی، میں رند سارے بلا کے پینا۔ کدی میں ہس کے وی پینا لوگو، کدی میں اتھرو وگا کے پینا۔ اور میں آوارہ میخوار کوئی نہیں، تے پکا باسط اصول میرا اے، میں سائیاں آلا تے سائیں دے ہتھ اچ دوویں باہواں نپا کے پینا۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ کیا خوب جناب۔ وعلیکم السلام۔ خیر، کون بولیندے ہو جی؟ جی عرفان خان بلوچ صاحب، گھٹ سانگے۔ بھائی جی، میں بیٹھا۔ تے کھلر کے ٹریا کر وڈے ثمر ویراگیاں نال۔ گھٹ سانگے کھلر کے ٹریا کر وڈے ثمر ویراگیاں نال۔ رب شاہیاں نال نوازیا ای، پیراں ہیٹھ لتاڑ کنگال۔ اپنی استاد جی مخصوص انداز۔ گھٹ سانگے کھلر کے ٹریا کر وڈے ثمر ویراگیاں نال۔ ماشاءاللہ، بھروانہ صاحب۔ رب شاہیاں نال نوازیا ای، پیراں ہیٹھ لتاڑ کنگال۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سدا بخت دے پینگھے چ ثمر جھٹاویں، ویکھیں نہ شالا وقت زوال اے۔ میرا لٹیا ای دل من مرضیاں دا، انج سمجھے لٹ دا مال۔ بہت خوب جی، بہت خوب جی۔ دوستو، اگر استاد عرفان خان بلوچ صاحب، جناب دا حکم پورا ہو گیا۔ بہت شکریہ خان مظہر مسعود خان صاحب۔ ساڈا پروگرام یوٹیوب تے چلدا پیا، مہربانی، وت گل کرساں اگے۔ اے ثمر صاحب تھوڑی جہی گل کریا ہے۔ جی۔ کلیار نے میرے دوست نے۔ جی، السلام علیکم راج جی۔ جی، جی، بسم اللہ۔ Welcome, welcome. اللہ دا شکر جی۔ جی، اللہ دا شکر ہے جی، اسی لائیو پروگرام کردے پئے ہاں جی یوٹیوب تے۔ وت گل کرساں۔ جی، جی۔ اتھے ویکھ سکدے ہو تسی۔ جی، جی، آپاں اتھے آئے تے پروگرام یوٹیوب تے کردے پئے، تسی یوٹیوب توں ثمر بھروانہ آفیشل کھولو تے یوٹیوب توں سنو سانوں۔ کر دو، ٹھیک ہے۔ فیر نہ کھاؤ۔ جی، جی، جی۔ چلو، چلو۔ نثر کی سنا۔ جیہڑا شعر ہے من ہاڑ۔ بس مقطع پڑھ دا، بس ٹھیک ہے۔ مقطع پڑھ، مقطع پڑھ۔ دوہڑا، دوہڑا۔ بہت مہربانی۔ دوہڑا، دوہڑا۔ عرفان خان بلوچ، بہت مہربانی پروانہ صاحب۔ جی تابعدار عرفان خان بلوچ صاحب۔ دل اکھ لگ چھڈدے خیال انہاں دے۔ سب توں اچے بندے رہندے وے نی نال انہاں دے۔ ہائے وے۔ دل اکھ لگ چھڈدے خیال انہاں دے۔ میری کوئی نہیں درد ہکلیاں نی بھلی۔ ہکلیاں نی بھلی، تائیں سنگت دا بھل کر بیٹھا۔ ہن کیوں پچھتاواں، دل نہیں شاہدا، جدا سودا کر کر بیٹھا۔ ہو، ہن او وی گل سندا اے مرضیاں دی، جیندے مقصد حل کر بیٹھا۔ پچھاں ہٹاں تاں درد ضمیر پڑیندا اے، ہائے وے۔ ہو میری توڑ دی گل کر بیٹھا۔ وڈا رولا اے جو باسط غریب ہویا توں، او نصیباں والے ہوئے بے نصیب۔ وڈا رولا اے جو باسط غریب ہویا توں، او نصیباں والے ہوئے بے نصیب ہویا توں۔ اوئے اج کل بخت کمال۔ کیا بات ہے۔ دل اکھے لگ چھڈدے خیال انہاں دے۔ سب توں اچے بندے رہندے نے نال انہاں دے۔ دل اکھے لگ چھڈدے خیال انہاں دے، خیال انہاں دے۔ واہ واہ۔ نبھ سکے تاں فلماں سنگتاں آلا، تاں پویوں ثمر وسار چھڑیوے۔ واہ، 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 واہ۔ جے نبھ سکے تاں فلماں سنگتاں آلا، پویوں ثمر وسار چھڑیوے، جو جداں لبھدا ای کجھ نہیں سانگیاں دا، لاہ سر توں بھار چھڑیوے۔ تے میں تاں آہنا رب دی آس تے کلیاں ساری عمر گزار چھڑیوے۔ اس نازک دور اچ ثمر وفا دا مڈھوں ہڈکا ای مار۔ بہت خوب جی۔ اس نازک دور اچ ثمر وفا دا مڈھوں ہڈکا ای مار چھڑیوے۔ کدی تاں ہووے ہا پریمی صاحب جیٹھ یا ہاڑ دی دھپ، جتھے ملنا سنگ لگ ونجے۔ واہ واہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، پروانہ صاحب، کیا بات۔ کدی ہووے آ جیٹھ یا ہاڑ دی دھپ، جتھے ملݨا سنگ لڳ ونڄݨے، چھڈ ݙیوݨا وسدا تخت ہزارہ، تے بڑے عرصے جنگ لڳ ونڄݨے۔ چھڈ ݙیوݨا وسدا تخت ہزارہ، بڑے عرصے جنگ لڳ ونڄݨے۔ اور کدی اس دیاں تاج محلاں چ چانݨ تے کدی پکھیاں نوں رنگ لڳ ونڄݨے۔ کدی اس دیاں تاج محلاں چ چانݨ تے کدی پکھیاں نوں رنگ لڳ ونڄݨے۔ ایہ تاں سوچیا ہی کدی نہ رتیں ثمر انج پھرسن جو ہن ملݨ تے ڈنگ لڳ۔ کیا بات ہے۔ اوہدی ذات دے کاݨ تاں نیت چوں صاف ہم، بھاویں آن کروڑ جرائم۔ پر میری اکھیں تے وچھی رہی ساری زندگی اوہدی سیج نفیس ملائم۔ اکھیں اجے تائیں ثمر ہن راہ ملی کھلیاں، دل اسے دی آس تے قائم اے۔ مینوں مردیاں سݨ کے جس بندے نوں بھاویں نہیں لڳا سنبھل the time. بہت خوب جی، بہت خوب۔ جی محمد رمضان باسط صاحب۔ بھاویں نہیں لڳا سنبھل the time اے۔ مہر علی عباس بھروانہ صاحب، توجہ کرسو جی۔ مہر علی عدنان بھروانہ صاحب جی۔ زمان خان کاواں صاحب، صدام چچکانہ صاحب، توجہ جی۔ 38 منٹ ہو گئے جی، 38۔ پرمی بھائی۔ جی دوستو، 9:45 جی۔ 9:45۔ تھوڑا ٹائم ہے، ٹھیک ہے؟ 9:45 نہیں۔ اچھا، ٹھیک۔ اکھیں اگلیاں ہن پر نور نہیں اگلے، تے نہ رہے او تول نگاہیں دے۔ توجہ کرسو جی۔ اکھیں اگلیاں ہن پر نور نہیں اگلے، نہ رہے او تول نگاہیں دے۔ انہاں جداں پار چا وطن بݨایا ہے، بھڄ ڳئے ہن بھول نگاہیں دے۔ چانݨ بھرا چلو، پیار تاں رسݨ دا لاگ جو ہویا۔ ہاں، بے شک۔ چلو پیار تاں رسݨ دا لاگ جو ہویا، ودا رہندا کول نگاہیں دے۔ بیٹھا سانگ تے چاڑھ کے پد ویہدا اے میرا باسط ڈھول نگاہیں دے۔ تاں واسطے آکھݨا پیا کہ پیا مہݨیاں نال مریندا ہئی، مینوں ملک چودھاروں ہاٹیا۔ پریمی بھرا لمکا نہیں میریاں مرضاں نوں، میری مرض دا دارو ہاٹیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اور تیرا باسط کدݨ لڑائیاں جوگا اے، او توں آ پنج ہتھیارو ہاٹیا۔ کر مرضیاں لئیں اروار آ کے، جیویں جاننا ہے پاروں ہاٹیا۔ جی، عزیز محترم خان عرفان خان بلوچ صاحب، تہاڈے شکر گزار ہیں۔ تہاڈی فرمائش ہے جی، چساں وگڑ گئیاں تے توں ثمر ونجائیاں۔ توں ثمر ونجائیاں، تیرے نال سواد نہ رہیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ میں رجھ گیوم حالات دی گردش وچ، میرا ذہن آزاد نہ رہیا۔ جیو، جیو۔ اور کندھاں ڈھٹھیاں تے تینوں راہ لبھ گئے۔ ماشاءاللہ جی، کیا بات۔ جداں گھر آباد نہ رہیا، جداں پر قابل پرواز دے ہوئے نی، تینوں آلھݨا یاد نہ رہیا۔ جی، صاحب تیاری کریں۔ جی، محمد خان چانن صاحب، آپ شعر سے نوازیں۔ میرے سجݨ دی عمر 85 سال ہے۔ واہ، واہ، صاحب، تشریف پر نپا۔ ہاں؟ بہت اچھے۔ میرے سجݨ دی عمر 85 سال ہے، جو اوہدے دند بنواوݨ جاواں۔ واہ، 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 دادو یار۔ یار لاہور دے کاریگر توں اوہدے جا کے ڈینٹ کڈھواواں۔ تے گدے مشکی چانݨ ویچ کے بیٹھاں، کجھ قرضہ ہور وی چاواں۔ جو مر ونجنا جھوک فنا دی اے، اوہدی اکھیں ٹھیک کراویں۔ جی بہت شکریہ شیر محمد صاحب، مشکور ہاں تہاڈے، مشکور ہاں تہاڈے جناب، تسی ساڈے نال لائیو چل رہے ہو، بڑی مہربانی جی۔ آؤ جی ناصر علی پریمی صاحب، تقریباً 10 منٹ ٹائم رہ گیا ساڈا، 10 منٹ دے اندر اپنے فن دا مظاہرہ کرو۔ تابعدار جی عرفان خان بلوچ صاحب۔ توں شکل شہباز دے ثابت۔ وچوں خلق خلوص دے ادھن۔ شاباش۔ بددعا نہیں دیونی، دیونی سجن جو اے کوڑی ول دے وانگ پئے ودھن۔ ساتھوں قدراں پچھ جائے کھا کے دھکے۔ بہت مہربانی نبیل اللہ صاحب۔ مسے پیار دے توں تئیں لا غرضیاں، غرضیاں ثمر کرینا ایں، جو تینوں سجن انعام دے لگے۔ کیا بات ہے۔ جیو۔ جناب ماں سماج رانا صاحب دا لکھیا ہویا دوستاں دی خدمت وچ پیش کردا۔ کوئی تارے تروڑ وکھاوے، کوئی تارے تروڑ وکھاوے، سونے دیاں ڈھگیاں لاوے، میں کدی وی نہیں دینا۔ واہ، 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 واہ۔ کدی وی نہیں دینا۔ کوئی تارے تروڑ وکھاوے، سونے دیاں ڈھگیاں لاوے، میں کدی وی نہیں دینا، میں کدی وی نہیں دینا۔ کوئی تارے تروڑ وکھاوے، سونے دیاں ڈھگیاں لاوے، میں کدی وی نہیں دینا، میں کدی وی نہیں دینا۔ کوئی تارے تروڑ وکھاوے۔ جی عرفان خان بلوچ صاحب، فرمائیے۔ کرے مان جے کوئی زر دا وے، دیواں لت دی ٹھوکر مارے۔ کرے مان جے کوئی زر دا وے، دیواں لت دی ٹھوکر مارے۔ جیڈا شاہوکار وی آوے، سونے دیاں ڈھگیاں لاوے، میں کدی وی نہیں دینا، میں کدی وی نہیں دینا۔ کوئی تارے تروڑ وکھاوے، سونے دیاں ڈھگیاں لاوے، میں کدی وی نہیں دینا، میں کدی وی نہیں دینا۔ کوئی تارے تروڑ وکھاوے۔ جیو۔ کیہڑے آسرے کہیں دیاں باہیں دے، کردا وے جیندیاں تائیں دے۔ کیہڑے آسرے کہیں دیاں باہیں دے، کردا وے جیندیاں تائیں دے۔ زندگی دیاں قسماں چاوے، زندگی دیاں قسماں چاوے، میں کدی نہیں دینا، میں کدی نہیں دینا۔ کوئی تارے تروڑ وکھاوے، سونے دیاں ڈھگیاں لاوے، میں کدی نہیں دینا، میں کدی نہیں دینا۔ کوئی تارے تروڑ وکھاوے۔ اکھیاں دا لعل اے۔ بندہ سیاݨا اے ثمر، ثمر اندازہ کر، کیویں نکھڑ کے نبھدا اے سال وے۔ کسے گل دی ثمر نوں بجھ نہیں، جدوں پیار چوں لبھدا کجھ نہیں۔ کسے گل دی ثمر نوں بجھ نہیں، جدوں پیار چوں لبھدا کجھ نہیں۔ جیہڑا راݨی خان سداوے، سونے دیاں ڈھگیاں لاوے، میں اکا دل نہیں دینا، میں اکا دل نہیں دینا۔ کوئی تارے تروڑ دکھاوے، سونے دیاں ڈھگیاں لاوے، میں اکا دل نہیں دینا، میں اکا دل نہیں دینا۔ کوئی تارے تروڑ دکھاوے۔ سو جاواں ماہیا ساریاں کریساں، جداں مڑ ملساں اے ماہیا۔ کوئی تارے تروڑ دکھاوے۔ جی، عرفان خان بلوچ صاحب دے حکم تے دوہڑا حاضر خدمت اے۔ میرے دل مجبور دے تاج محل دی وسنیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ واہ واہ۔ توں اپنے مستقبل دے نقشے نویں لیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ تے ہویوں واقف کل کمزوریاں توں نزدیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ ہن واقعی لوڑ دے کجھ ناسے، توں ٹھیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ Thank you. پورے ہو گئے۔ 2-3 منٹ۔ اللہ حافظ۔ تو وقت ہوا جاتا ہے ہمارا ختم، 10 بجے ہم کلوز کرتے ہیں اپنے پروگرام کو۔ اپنا خیال رکھنا۔ پاکستان زندہ باد۔ Plus software.